وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. محبت نال بڑھو. الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلى آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا سيدي يا محبوب رب العالمين. يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ. محبت والا بولے صلو علیہ وآلہ وصحبہ وسلموا تسلیما کثیرا کثیرا. گنج بخشی فیض عالم مظہر نور خدا ناگزارا پیر کامل کاملارا رہنما. یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں. یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں. کن لوکاں میں تیرے جیا سونیا تیرے جیا کوئی نہیں. یا مصطفیٰ سارے پڑھ لو. یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں. کن لوکاں
تیرے جیا تیرے جیا کوئی نہیں گودی چلے کہ سرکار نو آنکھیں حلیمہ من ٹھارنو آج حضور دی رضائی ماں اما حلیمہ دا ذکر کرنا ہے دھرا توجہ گودی چلے کہ سرکار نو آنکھیں حلیمہ من ٹھارنو مینو تے ہے بس اینا پتا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے جیا اقصا دے وچ میرے نبی پڑھ کے نماز پیچھے تیرے اقصا دے وچ میرے نبی پڑھ کے نماز پیچھے تیرے نبیاں نو بھی کہنا پیا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں گلوں کوا میں تیرے جیا تیرے جیا کوئی نہیں اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد نبی مکرم شفیع معظم تاجدار کائنات امام الانبیاء نبیاں دے تاجدار مدینے والے مصطفیٰ آپ دی برکت دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد واجب القدر احترام ساتھیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ رب العزت دی ذات دا کروڑا شکر ہے کہ اللہ پاک نے سانو زندگی دے ساں عطا فرمائے اور اپنے لاڈلے نبی دا ذکر کرن دی بھی توفیق عطا فرمائی خوش قسمتی ہے ساڑی اور میں سمجھنا وہاں قیمتی ساں اوئی نے فائدہ مند سانس اوئی نے جیڑیاں سانساں وچ یا اللہ دا ذکر کیتا جائے یا اللہ دے حبیب دا ذکر کیتا جائے رب رسول دا ذکر کیتا جائے اوئی ساواں ساڑیاں قیامت والے دن کم آنیاں نے جیڑیاں سجے کھبے لنگ گئیاں حضرات سی وقار اس جڑیاں ہون اساں ساں لے رہے ہیں سانساں لے رہے ہیں مسجد حیات النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اندر بیٹھ کے رب رسول دا ذکر پیا کرنے ہاں سونے نبی دی آمد دا ذکر پیا کرنے ہاں تے میرے دوستو خوش قسمت ہو اے ساواں جڑیاں نے ساریاں 24 گھنٹے دیاں سانساں نالو اللہ سانساں نے اور الحمدللہ میرا ایمان تے میرا یقین ہے اور میرا عقیدہ ہے کل قیامت والے دن انہاں ساواں دا ہی مُل پینا ہے
قیامت والے دن انہاں ساواں دا ہی مول پینا ہے. وہ ساواں الگ کر دتیاں جان گیاں جنہاں ساواں دے وچ اساں اللہ اور ان دے لاڈلے حبیب دا ذکر کیتا ہوئے گا. حضرات عزیز وقار اللہ رب العالمین دی برکت چ کروڑاں شکر یا اللہ سانو پھر موقع عطا فرمایا. کوئی پتہ نہیں اگلا جمعہ آوندا ہے کہ نہیں آوندا, کوئی پتہ نہیں. ٹھیک ہے, اگر جو جمعہ مل رہا ہے اللہ اور ان دے حبیب دا ذکر کرن دا موقع مل رہا ہے تو بڑے خوش قسمت ہو. اساں بڑے خوش قسمت ہاں. شکر کرنا چاہیے مالک دی بارگاہ چ, یا اللہ اسی طرح سانو ساں عطا فرمائی جا, اساں تیرے سونے نبی دا ذکر کیتے ہی جائیں. حضرات اسی وقار میں پچھلے جمعے عرض کر رہا سی, نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دے نور دا ظہور دنیا دے اندر ہویا, اور یہ ظہور ایسا ظہور سی, ایسا نور سی, کائنات عالم جگمگا اٹھیا, سارا عالم جگمگا اٹھیا, دوویں جہان جگمگا اٹھے. حضرات اسی وقار فرشتیاں بھی گیت گانا شروع کر دیتے, جنت دیاں ہوراں بھی گیت گانا شروع کر دیتا, اور سارے چرند پرند حیوان انساناں نے بھی جتنے بھی جانور سن انہاں نے بھی مبارکہ دینیاں شروع کر دیتیاں. حضرات اسی وقار خوشیاں ہی خوشیاں ہو گئیاں. میرا سونا محبوب اللہ دا لاڈلا نبی جدوں آپ دا دنیا چ ظہور ہویا تے کائنات عالم دے وچ جننے بھی بچے پہلے پیدا ہوئے اور جننے بعد چ پیدا ہوئے اور جننے آج تو بعد قیامت تک پیدا ہونے نے, جویں دا ظہور اور جویں دا میلاد آمینہ دے لال دا ہویا, نہ ایویں کسے دا میلاد پہلے ہویا, نہ ہونا ہے نہ ہوئے گا. اے الحمدللہ اے ساڈا عقیدہ بھی ہے اور ساڈی خوش قسمتی بھی ہے کہ ایویں دا میلاد نہ ہویا نہ ہونا ہے نہ قیامت تک ہوئے گا. حضرات اسی وقار ظہور کیسا ہویا, نور ہی نور پھیل گیا ہر طرف. حضرت اماں آمینہ فرماؤندیاں نے میں کی ویکھنی ہاں جدوں نور دا ظہور ہویا میرا لال دنیا دے اندر آیا, میں ویکھنی ہاں کہ میرے لال دا سر سجدے دے اندر ہے, میرے لال دا سر سجدے دے اندر ہے. اور آپ فرماؤندیاں نے میں ذرا کان لا کے سنیا, ہونٹ پہ ہل دے سن, میں کان لا کے سنیا, میں ویکھاں تے سنا تے صحیح کہ آپ کی بیان فرما رہے نے. تے آپ فرماؤندیاں نے میں جدوں کان لائے نا تے مٹھی مٹھی آواز پہ آوندی سی, رب حبلی امتی, آئے ہائے ہائے رب حبلی. کی شاعر نے کیا رب حبلی امتی کہتے ہوئے پیدا ہوئے, جدوں نبی دا میلاد ہویا ہے آسمان دے فرشتیاں بھی درود پڑھیا ہے. جدوں میرے سونے نبی دا میلاد ہویا ہے جنت دیاں خوراں بھی درود پڑھیا ہے, اور جننے بھی چرند پرند نے سب نے خوشیاں منائیاں نے, اور سب نے خوش ہو کے مبارکہ دیتیاں نے, اور جننے بھی جنت دے جننے بھی جنگل دے جانور نے سب نے مبارکہ دیتیاں نے, اور سارے فرشتے کھڑے ہو کے میرے تیرے نبی دی ذات تے درود پہ پڑھ دینے. خود رب تعالیٰ دی ذات بھی درود پڑھیا ہے. اے فرمایا رب حبلی امتی کہتے ہوئے پیدا ہوئے, حق نے فرمایا کہ بخشا الصلاۃ والسلام. حق نے بھی کہہ دیتا ہے گا, رب تعالیٰ دی ذات بھی فرما دیتا الصلاۃ والسلام, سونیا تیرے تے درود ہوئے, سونیا تیرے تے سلام ہوئے. جس وقت حضور آپ دا ظہور دنیا دے اندر ہویا حضرت اماں آمینہ آپ فرماؤندیاں نے میں کی ویکھنیاں بڑی سونی کنگھی ہوئی ہے,
آپ مختون پیدا ہوئے نے تے جناب بالکل نہاتے دھوتے صاف ستھرے تے اودے جنیاں بھی دائیاں آئیاں اور جس وقت حضرت عبد المطلب آپ آئے نا آپ فرماؤندے نے پہلے بھی اسی بچے بڑے ویکھے نے پیدا ہوندے اساں بڑے ویکھے نے اساں کمریاں وچ بھی گئے ہاں ویکھنے ہاں لیکن جویں دی خوشبو آمینہ دے لال دی آمد نال کمرے چ آ رہی ہے نا ایویں دی خوشبو حضرت عبد المطلب آپ فرماؤندے نے میں پہلے کدی نہیں سنگی کیا بات ہے یہ خوشبو پہلے اللہ رب العالمین دی ذات نے اس خوشبو دا بھی ظہور ادوں ہی کیتا جدوں آمنہ دے لال دا میلاد ہویا کیوں جی آپ فرماؤندے نے انی پیاری خوشبو آوے انی پیاری خوشبو آوے تو میں حیران ہو گیا کہ یہ بچہ کوئی عام بچہ نہیں ہے گا پھر آپ نو پہلے بھی نا بشارتاں ملیاں ہوئیاں سن آپ نو پہلے بھی پتہ ہے گا سی کہ جناب حضرت اماں آمینہ آپ 10 دیاں رہندیاں ہوندیاں سن آپ فرماؤندیاں سن 9 مہینے تک کنے مہینے تک جی 9 مہینے تک حضور دیاں کرامتاں دا حضور دے معجزات دا ظہور ہوندا رہیا تے حضرت عبد المطلب نو پتہ چلدا رہیا آپ 10 دیاں رہیاں آپ نو بھی پتہ سی جڑا ہن بچہ آن والا ہے نا اے کوئی عام بچہ نہیں اے نبیاں دا سردار آن والا ہے اے نبیاں دا تاجدار آن والا ہے 1 لاکھ کم و بے 24,000 پیغمبران دا سردار آن والا ہے حضرات ذی وقار آپ فرماؤندے نے کہ اے جڑا بچہ ہے آپ نے جس وقت اپنی گود چ لیا نا تے ویکھیا تے ویکھدیاں پیار ہو گیا فرماندے نے کہ میرا پتر عبداللہ بڑا سونا سی کی فرماندے نے کہ میرا پتر عبداللہ بڑا سونا سی سب تو چھوٹے سن نا اللہ دی ذات نے حضرت عبد المطلب نو 4 پتر عطا فرمائے سن ٹھیک ہے بلکہ 3 یا 4 پتر عطا فرمائے سن تے سب تو چھوٹے حضرت عبداللہ سن تے حضرت عبداللہ آپ فرماندے نے کہ میرا پتر عبداللہ بڑا سونا سی تے سونا کیوں سی کہ آپ دی پیشانی وچ محمد پاک دا نور سی تے میں کیا کہ جدوں او نور دا ظہور ہویا تے حضرت عبد المطلب دی جھولی دی اندر آیا گود دی اندر آیا تے آپ فرماؤندے نے کہ اے لال انج پیا لگدا ہے جویں 14ویں رات دا چن پیا چمکدا ہے کیا بات ہے کہ اس شاعر نے بڑی سونی ترجمانی کی تھی کہندا ہے وَالضُّحَىٰ واللیل زلف ما زاغدا کجلا پایا ہے والضُّحَىٰ مکھڑا واللیل زلف ما زاغدا کجلا پایا اے فرشی عرشی کہندے نے واہ رب نے یار بنایا اے سارے رل مل کہندے نے واہ رب نے یار بنایا اللہ اکبر محدثین فرماؤندے نے 7 یا 10 دن امام الانبیاء دی ذات نے آپ نے 7 یا 10 دن حضرت اماں آمینہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دودھ مبارک پیتا ہے اس تو بعد چند دن آپ دی گھر دی لونڈی سی حضرت سویبہ آپ دا دودھ مبارک پیتا ہے اس تو بعد حضرت اماں حلیمہ دے بھاگ جاگ گئے نے اللہ اکبر اے کون اماں حلیمہ ہے جن دا نام حلیمہ ہے حلیمہ حلم والی اچھی عورت اللہ اکبر پاک دامنہ عورت
بزرگی والی عورت اللہ دی ذات دی عبادت کرن والی اللہ اکبر سعدیہ آکھیا جاندہ ہے آپ جناب والی قبیلہ بنو سعدیہ رہن والیاں سی اس سعد دی نسبت دے نال آپ دا نام سعدیہ ہو گیا آپ دا لقب سعدیہ ہو گیا نام مکمل بن گیا حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ آپ فرماؤندیاں نے ساڑھے حالات اتنے کمزور سن آپ فرماؤندیاں نے میرے شکم اطہر دے اندر میرے بچے دی ولادت دا وقت قریب سی حضرت عبداللہ دی ولادت دا وقت قریب سی آپ فرماؤندیاں تین دن گزر جان دے اسی جنگلہ دے اندر جان دے گھاس کھود دے اتھے کوئی نہ کوئی شکار تلاش کر دے نہ پانی ملدا نہ شکار ملدا اسی پتے کھا کے گزارا کر دے سر اساں جناب والی بڑی مشکل دی اندر وقت گزارے آئے آپ فرماؤندیاں نے ایک دن میری کمزوری اتنی آ گئی میرے تے کمزوری اتنی چھا گئی میں آسمان دی طرف منہ کیتا ہے نظر آسمان دی طرف اٹھائیاں نے کمزوری دے نال میں زمین تے آ گئیاں میں ڈگ پئیاں جدوں میں گریاں میری آنکھ لگ گئی ہے جدوں آنکھ لگی ہے میں کی ویخنیاں ایک بزرگ دی مینو زیارت نصیب ہوئی ہے او بزرگ کہندہ ہے اے حلیمہ پریشان نہ ہو ان قریب تیرے تے او وقت آن والا ہے او تیرا قحط ختم ہو جائے گا او تیرے تے جناب والیاں تیریاں ساریاں کمزوریاں ختم ہو جان گیاں سیریاں ساریاں پریشانیاں مک جان گیاں ان قریب او وقت آن والا ہے حضرت اماں حلیمہ فرماؤں دیاں نے او میریاں پریشانیاں کدوں ختم ہون گیاں اور دنیا والے ذرا سنیا جے توجہ فرمایا جے وہ بزرگ کہنے لگے چند دن ٹھہر جا اے حلیمہ تو مکے دی اندر جانا ہے او تے اللہ دا لاڈلا نبی آنا ہے او لال لے کے تو اپنے قبیلے دی اندر آنا ہے رب تیرے سارے دکھاں نو ختم کر دے گا اللہ اکبر حضرت اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماؤندیاں نے میں خواب کی ویکھنیاں او بزرگ نے مینو پکڑیا ایک نہر تے لے گئے جدوں میں ویکھنیاں نہر تے جناب والی بڑا ٹھنڈا چشمہ ہے بڑا ٹھنڈا تے مٹھا شہد نالوں بھی زیادہ شیری پانی ہے او بزرگ کہنے لگے اے حلیمہ اس پانی نو پی لے میں ہوں پانی پیتا میں نو بڑا مزیدار لگیا میں پانی خوب سیر ہو کی پیتا ہے میریاں ایک واری ساریاں تھکاوٹاں دور ہو گئیاں نے آپ فرماندیاں نے میریاں ساریاں تھکاوٹاں دور ہو گیاں محدثین فرماندے نے کہ جڑا خواب دے وچ بزرگ آئے اور بزرگاں نے جڑے نہر دا پانی پیا سی نا انہوں آسا نہر الحیات کہ او پانی ایسا پانی ہے کہ جیڑا بندے نو مل جائے تے بندہ دوبارہ تو زندہ ہو جاندہ اور پاورفل ہو جاندہ اور قوت والا ہو جاندہ اور او جیڑا نہر دا چشمہ جڑا ہے نا یہ جڑی نہر ہے یہ جنت دی نہر ہے کیڑی نہر ہے جی جنت دی نہر ہے محدثین نے تھلے بڑی سونی وضاحت فرمائی فرماندے نے یہ نہر او نہر ہے جدوں قیامت والے دن حضور دے امتی اپنے گناہاں دی پکڑ دی وجہ تو جہنم دی آگ دے وچ جل رہے ہونگے ساڑ رہے ہونگے تے جناب والی برے حال ہوئے ہونگے تے فرمایا کہ جس وقت اللہ دے پیارے حبیب آمینہ دے لال والدہا دے مکھڑے والے واللیل دیاں زلفاں والے آپ جس وقت شفاعت فرمانگے نا تے پھر اس وقت حضور دے جننے امتی ہونگے تے فرمایا کہ او جس وقت جہنم دے عذاب دے اندر مبتلا ہوئے ہونگے کوئلہ بنے ہونگے حضرات انی مطلب ہے کہ انی سخت عذاب دے اندر ہونگے فرمایا کہ جس وقت حضور شفاعت فرمانگے اللہ جنت وچوں اس نہر دا نہر الحیات دا رخ اس جہنم دی طرف کر دے گا اس جہنم دے رستے دی طرف کر دے گا جس رستے وچوں حضور دے امتیاں نے گزر کے حضور دی بارگاہ چ آنا ہے
ਤੇ ਫਰਮਾਇਆ ਜਿਵੇਂ ਉਹ ਜਹੰਨਮ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲਣਗੇ ਤੇ ਇੱਕ ਇੱਕ ਟੁੱਬੀ ਲੱਗੇਗੀ ਤੇ ਪਾਣੀ ਰੱਜ ਕੇ ਪੀਣਗੇ ਤੇ ਇੰਜ ਪਿਆ ਚਮਕਣਗੇ ਜਿਵੇਂ 14ਵੀਂ ਰਾਤ ਦਾ ਚੰਨ ਪਿਆ ਚਮਕ ਰਿਹਾ ਹੋਵੇ। ਕੀ ਬਾਤ ਹੈ। फरमाया कि इन्हों आदे नहरुल हयात जे ओ ऐसी जिंदगी अता फरमाउण वाली है कि बंदा जो उम्मीदा छड़ दे ना, उम्मीद छड़ देवे कि हुण मैं बचना कोई नहीं, हुण खत्म कहानी, हुण ताकत वापस नहीं आनी, जो बंदा उम्मीद छड़ दिंदा। फरमाया कि एक ऐसा चश्मा है ये दोबारा जिंदगी नूं वापस लै आउंदा हैगा, दोबारा खुशगवार बना दिंदा, दोबारा उस जिंदगी नूं तरो ताजगी अता फरमा दिंदा हैगा। फरमाया कि हज़रत अम्मा हलीमा नूं पानी क्यों पिलाया गया? क्यों जी, सवाल बनता है ना जी, हज़रत अम्मा हलीमा नूं पानी क्यों पिलाया गया? मुहद्दिसीन फरमाते ने इस वजह तो पानी पिलाया गया कि अन करीब आप दा दुध मुबारक इमामुल अंबिया दी जात ने पीना। इस वजह तो नहरुल हयात उस पानी उस चश्मे का पानी पिलाया गया ताकि अल्लाह दा लाडला नबी हज़रत अम्मा हलीमा रदी अल्लाह ताला अलहा आप दा जिस वक्त दुध मुबारक पीवे उस दुध विच इन्नी ताकत आ जाए कि आप मुर्दियां नूं भी इशारा करन ते वो भी उठ पैण। क्या बात है। हज़रात जी वकार, हज़रात जी वकार, अल्लाह रब्बुल इज़्ज़त दी ज़ात ने वो चश्मे का पानी हज़रत अम्मा हलीमा रदी अल्लाह ताला अन्हा आप नूं पिलाया। आप फरमाउंदियां ने मैं हुण इंतज़ार दे अंदर रहना कदों वक्त आए, कदों टाइम आए ते कदों मैं मक्के जावां, कदों मैं उस लाल नूं लैके आवां। आप फरमाउंदियां ने कि मैं फिर एक दिन रात सुती हैं। शेख अब्दुल हक मुहद्दिस दिल भी आप फरमाउंदे ने कि आप एक दिन फिर रात सुती तो आप की वेखदियां ने कि मेरे कोल खजूरां दे दरख्त ने। की ने जी? खजूरां दे दरख्त ने। ते मैनू एक आने वाला कहंदा ऐ हलीमा आ जिहड़ियां पक्कियां पक्कियां ते मिठियां मिठियां खजूरां ने ना ये खा लै। क्या बात है। हज़रत अम्मा हलीमा आप फरमाउंदियां ने मैं वो खा लईयां ते मैनू ताजगी मिली, मेरी जिहड़ी कमज़ोरी सी उहदे च फाका होया ते मैं पुछया ऐ आने वालिया तू कौन है, ये मैनू खजूरां दा क्यों आखिया? ते उहने कहा ऐ हलीमा अन करीब तू उस लाल दी दाई बनन वाली है जेड़ा 1,24,000 पैगंबरां दा सरदार है। फरमाया कह हलीमा जरा खजूरा खा ला, खजूरा खान तो बाद जी तेन ताकत मिलेगी, जी तेन कुव्वत नसीब होएगी, ये कुव्वत तेरे दुध के अंदर आएगी तो फिर अल्लाह के नबी दी अल्लाह के नबी ने तेरा ये दुध पीना है तो फिर अल्लाह की जात ने अपने लाडले नबी वास्ते भी दुध अच्छे का इंतखाब करना सी ना। अच्छी माँ ते अच्छी गज़ा ते अच्छे दुध का इंतखाब किया। हज़रात जी वकार क्योंकि वो आम नबी नहीं सी और लाडला नबी सी। हज़रत अम्मा हलीमा आप फरमाउंदियां ने मैं रोज़ कोई ना कोई ख्वाब वेखना तो मैं बड़ी बेचैन रहना। एक दिन फिर ना साढ़े कबीले के अंदर गहमा गहमी हो गई कि खबर आउण लग पईयां मक्के विच कोई बच्चों की विलादत हुई है, आओ जी चलो सारियां दाइयां रल के मक्के चलीए, उतों बच्चे लैके आईए। मैं जो पढ़िया तकरीबन कोई 10 दाइयां सन जिन्हों ने कट्ठियां होके प्रोग्राम बनाया, सलाह बनाई, उन्होंने जनाबे वाली अपनिया अपनिया ऊँटनियां तैयार कर लियां और अपना समान थोड़ा बहुता नाल लै लिया। वो सहदियां घर दी सन, हलीमा माड़े घर दी सी। क्या बात है। हज़रात जी वकार हुण फिर रंग भी अल्लाह के हबीब ने माड़ियां नूं ही लाया ना। हज़रात जी वकार सारियां रल के तैयारी कर लईयां, तैयारी करके तो हुण टुर पईयां। हज़रत अम्मा हलीमा आप फरमाउंदियां ने मैं घर विच मेरा खावद हारस घर च, मेरा बेटा अब्दुल्ला ते मेरी एक धी शीमा, ठीक है वो घर च, ते एक साड़ी लागर कमज़ोर माड़ी जही उठनी, ठीक है। मैं हुण परेशान कि मक्के का सफ़र भी वाह है तो मैं हुण जाना भी है तो सारिਆਂ ने सलाह बना ली है चलो चली जावांगी।
ਔਖਿਆਂ ਸੌਖਿਆਂ ਹੋ ਕੇ ਕੋਈ ਬੱਚਾ ਲੈ ਆਵਾਂਗੀ, ਉਹਦੀ ਪਰਵਰਿਸ਼ ਕਰਾਂਗੀ, ਕੋਈ 4 ਆਨੇ ਲੱਭ ਜਾਣਗੇ ਤੇ ਫਿਰ ਮੇਰੇ ਘਰ ਦਾ ਕੋਈ ਰਾਸ਼ਨ ਪਾਣੀ ਬਣ ਜਾਏਗਾ, ਮੇਰੇ ਬੱਚਿਆਂ ਦਾ ਖਾਣ ਪੀਣ ਦਾ ਸਾਜ਼ੋ ਸਮਾਨ ਬਣ ਜਾਏਗਾ। ਹਜ਼ਰਾਤ ਇਜ਼ੀ ਵਕਾਰ ਸਾਰੀਆਂ ਦਾਈਆਂ ਨੂੰ ਇਹ ਲਾਲਚ ਹੁੰਦਾ ਸੀ ਕਿ ਬੱਚੇ ਲਿਆ ਕੇ ਪਾਲਣਾ, ਉਹਨਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨੀ। ਜਦੋਂ ਉਹ ਜਨਾਬ ਲੋਗੋ ਦੀ ਉਮਰ ਨੂੰ 6-7 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਨੂੰ ਪਹੁੰਚ ਗਏ, ਸਿਆਣੇ ਬਾਣੇ ਹੁੰਦੇ, ਫਿਰ ਉਹ ਵਾਪਸ ਦੇਣ ਜਾਂਦੀਆਂ ਤੇ ਫਿਰ ਜਿਹਨੇ ਚੰਗੀ ਪਰਵਰਿਸ਼ ਕੀਤੀ ਹੁੰਦੀ ਸੀ ਉਹਨਾਂ ਚੰਗਾ ਉਹਨੂੰ ਇਨਾਮ ਮਿਲਦਾ ਸੀ, ਉਹਨੀਆਂ ਚੰਗੀਆਂ ਉਹਨੇ ਚੰਗੇ ਤਹਾਇਫ ਮਿਲਦੇ ਸਨ, ਇਨਾਮ ਮਿਲਦੇ ਸਨ, ਤੋਹਫੇ ਮਿਲਦੇ ਸਨ। अम्मा हलीमा फरमान लगियां मैं भी इरादा कर लिया, पक्का इरादा कर लिया। हज़रात सी वकार हुण जिहड़ी ऊँटनी सी उहदे ते सवार ते हो गईयां। हुण ऊँटनी माड़ी सी, कदी टुरे ते कदी रुक जाए, कदी टुरे ते कदी रुक जाए, तो नाल दियां ऊँटनियां मजबूत सन। अम्मा हलीमा फरमाउंदियां ने रुक जाओ, मैनू भी नाल लई जाए, मैं ये ना होवे कि किते राह भुल जावां। कट्ठियां अहद करके निकलियां वा तो फिर कट्ठियां नूं जाना चाहिदा हैगा ना। हज़रात सी वकार हुण उन्हां दाइयां ने हिसाब लाया कि हलीमा तो जनाबे वाली ये तो हुण देर बड़ी ला देगी, जे अगर इहदे पीछे रह तो ये ना होवे कि साडे आउण तो पहले बच्चे कोई होर लै जाए। वो भी कोई ना रुकियां हैगियां। हज़रात सी वकार एक मकाम ऐसा आया, हज़रत अम्मा हलीमा रदी अल्लाह ताला अन्हा फरमाउंदियां ने कि मेरी ऊँटनी थल्ले बह गई, फरमाउंदियां ने डिग पई। अल्लाहु अकबर। हज़रत अम्मा हलीमा सादिया रदी अल्लाह ताला अन्हा आप फरमाउंदियां ने मैं की वेखनी हाँ मेरी ऊँटनी ज़मीन ते बैठी है। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। मेरा जड़ा छोटा बच्चा है, मेरा खामद भी मेरे नाल है, असां बड़े परेशान हो के बैठे हाँ। आप फरमाउंदियां ने मैं की वेखनी हाँ एक गैब चो आवाज़ आई है, गैब दे विचों आवाज़ आई है, एक बंदे ने जनाबे वाली ऊँटनी नूं इशारा कीता है, हाँ किया है, ऊँटनी खड़ी हो गई है और आवाज़ लगाई ए हलीमा जरा मक्के छेती पहुँच जा, एक ऐसा लाल इंतजार पिया करदा है और जेड़ा लाल सैयदुल मुरसलीन भी है वल आखिरीन भी है। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। आप दी ऊँटनी खड़ी हुई है, हाँ किया गया, ऊँटनी जनाबे वाली दलेर हुई है, फिर सवारी ते सवार होए ने, फिर जनाबे वाली ओ ऊँटनी चल दी है, फिर रुक जाती है, चल दियां मक्के दी सर जमीन दे अंदर पहुँच जाती है। आप की वेखदियां ने कि दाइयां जनाबे वाली पहले पहुँच के उन्होंने बच्चियां नूं लैके ओ जनाब वापसी जा रही ने। आप पुछदियां ने मेरे वास्ते भी कोई मक्के दे अंदर बच्चा छड़िया जे, मैं भी कोई बच्चा लैके जाना है। और जेड़ी जेड़ी दाई भी कोलों लंघदी है हर दाई यही गल कहंदी है ऐ हलीमा एक यतीम बच्चा छोड़ के आईया वा। और मैं क्या उन्होंने पता नहीं है ये यतीम नहीं बल्कि यतीमा नूं गल लाण वास्ते आया है। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। यही फरमाया गरीबां दे यतीमां दा सहारा या रसूल अल्लाह, गरीबां ते यतीमां दा सहारा या रसूल अल्लाह। सारे पढ़ लो सहारा या रसूल अल्लाह। आप फरमांदियां ने मैं मक्के दे बाजारां दे अंदर चल दी जा रही हाँ, लेकिन मैनू कितों भी खुशखबरी नहीं मिल रही। जिस घर दे अंदर जानी हाँ अगों पैगाम मिलता है ऐ हलीमा दाइयां बच्चे लै गईयां ने, दाइयां बच्चे लै गईयां ने। हज़रत अम्मा हलीमा आप फरमाउंदियां ने मक्के दे सारियां गलियां दे अंदर फिर भरा के मैं चलदी सोने दे बूहे ते आ बैठी हाँ। किसी शायर ने तर्जमानी कर दिया
بڑی سونی صاحب دل نے ترجمانی کی دی کہندا ہے کدی ڈگ دی سی کدی ڈھیندی سی او ڈگ دی رہندی سی او سب تو ماڑی سی کیویں لنگ دی ہوندی دہاڑی سی او جس ڈاچی تے او جیڑی دائی سی اوندا نام حلیمہ دائی سی او جدو سارے پاسیوں رہ گئی ہے سرکار دے بھوے بہ گئی ہے فرمایا کہ حضرت اماں حلیمہ آپ فرماؤندیاں نے جدو میں اس مکے دے بازارہ دے اندر پھر کے اپنے خامد حارس دے کول آئیاں آؤ کے کہن لگیاں اے میرے سر دے تاج مکے دے وچ ہن کوئی ایسا بچہ نہیں ہے جنہوں اساں لے کے جائیاں اساں لے کے جاواں گے اللہ اکبر ہاتھ دائیاں کہہ کے گئیاں نے ایک بچہ یتیم پیدا ہویا ہے باپ دا سایہ سر تے نہیں ہے اسایوں بچہ لے جانے حضرت اماں حلیمہ آپ فرماؤندیاں نے میں خالی ہاتھ واپس قبیلے نہیں جانا ہے آپ دے خامد حضرت حارس آپ فرمان لگے ہاں حلیمہ لے جا لگدا ہے اس گلی دے وچوں اس گھر دے وچوں جیڑیاں خوشبوواں پیاؤندیاں نے لگدا ہے آج ساڑھے بھاگ جاگ جاونگے اللہ اکبر ذرا توجہ فرمایا جے حضرت اماں حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماؤندیاں نے میں سرکار دے دروازے دی اگے جا کے بیٹھ گئیاں بڑی نڈال ہو کے بیٹھ گئیاں دروازے دے وچوں بوا کھلیا ہے سامنے میرے نبی دا دادا جان حضرت عبدالمطلب آپ دروازے دے وچوں باہر نکلے نے آپ نے جس وقت ویکھیا کہ بڑی جی مائی بیٹھی ہے آپ نے فرمایا تیرا نام کی ہے کہنے لگی میرا نام حلیمہ ہے آپ نے فرمایا تیرا لقب کی ہے کہنے لگی میرا لقب سعدیہ ہے آپ نے فرمایا کیڑے قبیلے دی رہن والی ہے کہنے لگی میں بنو سعد دے قبیلے دی رہن والی جدو اینی گل پوچھئے حضرت عبدالمطلب آپ دے چہرے تے مسکراہٹ آئی ہے آپ نے فرمایا واہ حلیمہ تو حلم والی ہے واہ سعدیہ تو سعادتاں والی ہے اج اللہ دی ذات نے تیرے تے کرم فرما دیتا ہے تینوں اپنا لاڈلا نبی عطا فرما چھڑیا اللہ اکبر جس وقت حضرت اماں حلیمہ رضی اللہ تعالی عنہ اپنے سارا دسیا حضرت عبدالمطلب نے سوال کیتا ہے محدثین فرماندے نے اے سوال حضرت عبدالمطلب نے کیوں کیتے نے آپ نے ایک دن پہلے خواب وکھیا ہے خواب دے وچ کوئی آن والا کہندا ہے اے حضرت عبدالمطلب کل قبیلہ بنو سعد دے وچوں بڑیاں دائیاں آن گیاں اج میرے لاڈلے نبی دی اس لال دی جیڑی دائی بنے گی اوندا نام حلیمہ سعدیہ ہے اللہ اکبر جس وقت اینی گل ہوئی نا جی توجہ فرماؤ حضرت عبدالمطلب آپ فرمان لگے اندر تشریف لے آؤ ہن حضرت اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ذہن وچ ایک گل سی میں خالی ہاتھ نہیں جانا تے میں بچہ چلو یتیم ہے تو میں لے کے ضرور جانا ہے میں قبیلے جاواں اوتھے مینوں دائیاں آکھن گیاں لو جی پہلے ڈگدی ٹہندی گئی ہیں تے کئیاں دائیاں نے بھی آکھیا سی کہ تو نہ جا ماڑی ہیں کمزور ہیں تو نہ جا ایتھے ہی رہ لیکن یہ نہیں پتہ کہ دائی حلیمہ دے باغ جاگنے سن تے جناب دل وچ یہی گل سی کہ میں حلیمہ دل وچ یہی گل سی کہ میں بچہ لے کے جانا ہے خالی ہاتھ نہیں جانا ورنہ قبیلے دیاں دائیاں مینا مارن گیاں کوئی گل نہیں یتیم ہے تو پھر کی ہویا جو مقدرہ جو ہے لب جائے گا جو مقدرہ جو ہے لب جائے گا اور حضرت اماں حلیمہ سعدیہ نے تو پتہ نہیں سنا کہ کی لبنا ہے
اے دولت لبنی ہے یا دو جہانہ دے سردار دی دولت لبنی ہے؟ حضرت اماں حلیمہ آپ فرماؤندیاں نے میں جدو دروازے تے انٹر ہوئی نا تے جس کمرے دے اندر سونا لال سی نا جدو میں ادھر گئی نا تے سارا کمرہ انج نور نال پیا چمک رہا ہے، میں نو کستوری تے امبر دیاں خوشبوواں پہ ہو رہی نے، میں بڑی حیران ہوئی، میں کیا پہلے بھی بڑے بچے میں لگائی ہاں، بڑے بچیاں دی پرورش کیتی ہے، اپنے بھی بچے ہوئے نے، لیکن اج نظارے وکھرے ہی نے، اج ماحول وکھرا ہی ہے، اج نظارہ وکھرا ہی ہے۔ حضرت اماں حلیمہ آپ فرماؤندیاں نے کہ میں جس وقت دروازے سے داخل ہوئی نور ہی نور، تو میرا دل کرے کہ جس کمرے وچ اینا نور ہے تو جس لال دی برکت نال اینا نور آیا ہے تو اس لال دی زیارت نہ کر لواں۔ آپ فرماؤندیاں نے کہ میں نا قریب ہوئی تے میں پوچھیا حضرت عبدالمطلب کو، آپ نے فرمایا کہ لال آرام پیا کر رہا ہے، سونا محبوب آرام پیا کردا ہے۔ تے اماں حلیمہ آپ فرماؤندیاں نے کوئی گل نہیں، میں چہرے دی زیارت کر سکنی ہاں، آئے ہائے میں چہرے دی زیارت کر سکنی ہاں؟ آپ نے فرمایا جی جی کرو، جی بھار کے کرو، کوئی مسئلہ ہی نہیں ہے، جی میں تھوڑا دل کردا ہے اویں کرو۔ حضرت اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا آپ فرماؤندیاں نے جس وقت میں سونے لال نو ویکھیا ہے، تھلے سبز کلر دا بچھونا ہے، مل مل دا کپڑا ہے، جدو میں چہرے تو کپڑا ہٹایا ہے، میں جدو وضحا دا مکھڑا ویکھیا ہے، واللیل دیاں زلفاں ویکھیاں نے، میں سونے لال نو دل دے بیٹھیاں۔ اللہ اکبر اللہ اکبر۔ پھر میرے علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ دی عکاسی کرام آپ کی فرمایا مکھ چند بدر شاشانی ہے، بتھے چمک دی لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، بخمور حلمت بریاں سبحان اللہ۔ آپ فرماؤندیاں نے جدو میں وکھیا ہے میری زبان تو نکلے آئے سبحان اللہ سبحان اللہ، ما اجمل کا ما احسن کا، کتھے مہر علی اور کتھے تیری صلاح گستاخ اکھی، اور کتھے جائڑیاں سبحان اللہ۔ فرماؤندیاں نے جدو میں لال نو ویکھیا ہے، وہ دعا دے مکھڑے والے نبی نو ویکھیا ہے، واللیل دیاں زلفاں والے نبی نو ویکھیا ہے، فرمایا میں حیران ہو گئی، ایڈا سونا لال ہے، ایڈا سونا بیٹا ہے، ایڈا سونا بچہ ہے۔ فرمایا تھوڑا جا وقت گزریا، حضرت عبدالمطلب آپ نے فرمایا حلیمہ کی گل ہے، سکتہ تاری ہو گیا ہے، فرمان لگیاں وہ دعا دے مکھڑے نو جدوں دا ویکھیا ہے، اس بچے نال مینوں پیار ہو گیا ہے۔ پہلے میں یتیم سمجھ کے لے کے جا رہی ہاں، لیکن ہن میں اس بچے نو یتیم سمجھ کے نہیں بلکہ سارے جگ نالوں سونا سمجھ کے لے کے جا رہی ہاں۔ حضرت اماں حلیمہ سعدیہ آپ فرماؤندیاں نے میرا دل کیتا میں سونے لال نو بیدار کراں، لیکن دل وچ خیال آیا آرام کر رہا بچہ میں نو بیدار نہیں کرنا ہے، لیکن تھوڑی دیر تو بعد شیخ عبدالحق محدث دہلوی آپ فرماؤندے نے حضرت اماں حلیمہ سعدیہ نے سینہ مبارک تے اپنا دست مبارک رکھے آئے، ایک کیڑا سینہ ہے جنیاں قسمہ رب قرآن دے اندر کھا رہا ہے، علم نشرح لکا صدرک ووضعنا کبھی زرک،
اللہ اکبر آپ فرماؤندیاں نے میں سونے لال نے سینہ مبارک دی اپنا ہاتھ رکھے آئے میں دو میں اکھاں دے درمیان اس پیشانی تو بوسا لے آئے جدو میں بوسا لے آئے میرے لال نے اپنیاں سونیاں اکھاں کھولیاں نے اماں حلیمہ فرماؤندیاں نے میں کی ویکھنیاں اکھاں دے وچوں ایک نور نکلے آئے او سارے آسمان تے پھیل گیا ہے او ایسا نور ہے میں ویکھ کے حیران پریشان ہو گئیاں میں کی سننیاں اے جڑا نور نکلے آئے اے نور او نور ہے جن دی برکت دے نال پوری کائنات دا نور بنے آئے جڑا نور نکلے حضور دی اکھاں وچوں اے نور دی برکت سی کہ پوری دنیا کائنات جتنے اجالے نے نا اس حضور دے نور دی برکت دے نال بنے نے حضرت اماں حلیمہ فرماندے نے میں نے تو پھر پیار ہی ہو گیا عشق ہی ہو گیا ہن میں تو بس ویکھ ہی جاواں تے میں تو کدی حضرت عبدالمطلب نو آکھاں اجازت ہوے میں لے جاواں آپ فرمان حلیمہ ایڈی بھی کالی کیڑی ہے ایڈی بھی چھیتی کہاں دی ہے ہیں لال ساڈا ہے تے ساڈا دل نہیں کردا پے تینوں دین نو سانو بھی زیارت کر لین دے حضرت اماں حلیمہ فرماؤندیاں نے میں بڑی حیران ہوئی تھوڑی دیر تو بعد میں کی ویکھنی حضور علیہ السلام آپ باہر ویڑے دے وچ آپ دا جھولا ہے تے میں کی ویکھنی کدی میں حضور دے چہرے نو ویکھنی کدی میں چانن نو ویکھنی پھر میں کدی چہرے نو ویکھنی کدی چانن نو ویکھنی تے جیڑا چانن دا حسن ہے اے مدھم پیا نظر آوندا ہے سونے لال دا حسن چان نالوں بھی ود نظر آوندا پیا آپ فرماؤندیاں نے پھر میں ویندی رہی تے حضور ماڑی جی انگل چکن تے انج انگل چکن تے چان ادھر ٹر جائے تے ادھر چکن تے چان ادھر ٹر جائے تے انگل اگاں کرن تے انگل چان اگاں تے پیچھا کرن تے چان پیچھا تے میں کیا آپ فرماؤندیاں نے میں بڑی حیران ہوئی کہ جن دے اشاریاں دے چان بیاں ناچدا ہے اس سونے لال دا خود دا عالم کی ہوئے گا کیا بات ہے انہی طاقتاں دا عالم کی ہوئے گا انہی معجزات دا عالم کی ہوئے گا حضرت اماں حلیمہ سعدیہ آپ فرماؤندیاں ہن میرا دل نہ کرے کہ میں سونے نو اپنی گود دے اندر اٹھا لواں میں سونے نو اپنی گود دے اندر اٹھا لواں ہن میں اجازت لئی حضرت عبدالمطلب کول حضرت اماں آمنہ کولوں تے اجازت لئی اگر تہاڈی اجازت ہوئے میں تھوڑی دیر واسطے اس لال نو اپنی گود دے اندر اٹھا لواں آپ نے فرمایا اجازت دے حلیمہ اٹھا لے اج تو بعد اس لال نو تو ہی رکھنا ہے اللہ اکبر اے جڑا اٹھانا سی نا اس اٹھانے دی اندر حلیمہ دی قسمت دا ستارہ چمکنا سی ایتھے دکھ درد مکنے سن ایتھے پریشانیاں مکنیاں سن ایتھے ٹینشناں دور ہونیاں سن اور میں کیا جس وقت حضرت اماں حلیمہ سعدیہ نے جس وقت لال نو آمینہ دے لال نو انج کر گود چ اٹھایا تے محبت نال سینے نال لایا تے اماں حلیمہ آپ فرماؤندیاں نے اور میرے سارے دکھ درد دور ہو گئے مرزانوں پڑھنا چاہیے وہ نبیوں میں رحمت لقب پانے والے وہ نبیوں میں رحمت لقب پانے والے وہ نبیوں میں رحمت لقب پانے والے سارے مل کے پڑھ لو وہ نبیوں میں رحمت لقب پانے والے مراد غریبوں کی بھر لانے والے مراد غریبوں
کی بھر لانے والے۔ حضرت اماں حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کی فرماؤندیاں نے، آپ فرماؤندیاں نے جدو میں سونے لال نو اپنی گود دے اندر چکیا ہے اور میں بڑی کمزور تھی، میریاں ہڈیاں دے وچوں گودا ختم ہو گیا سی اور میرے جوڑ میریاں ہڈیاں درد کر دیاں سر۔ جدو میں آمینہ دے لال نو اپنے سینے دے نال لایا ہے اور میریاں طاقتاں ساریاں واپس آ گئیاں نے، میرے سارے دکھ درد ختم ہو گئے نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرت اماں حلیمہ فرماؤندیاں نے میں کی ویکھنیاں میری چھاتی دے وچوں دودھ خشک ہویا سی، با مشکل میں اپنے عبداللہ بیٹے نو با مشکل انہوں دودھ پیلاؤندی سا کہ میں ویکھنیاں جدوں میں آمینہ دے لال نو سینے نال لایا ہے میرے سینے دی اندر اللہ نے دودھ عطا فرما چھڑیا ہے۔ وہ نبیوں میں رحمت لقب پانے والے، وہ نبیوں میں رحمت مراد غریبوں کی بھر لانے والے، مصیبت میں غیروں کے کام آنے والے۔ بڑیاں مصیبتاں دی ماری سی، بڑیاں پریشانیاں دی ماری سی، بڑیاں تنگ دستیاں دی ماری حلیمہ آئی سی، سینے نال لایا ہے ساریاں مصیبتاں دور ہو گئیاں نے۔ مصیبت میں غیروں کے کام آنے والے، وہ اپنے برائے کا غم کھانے والے، وہ نبیوں میں رحمت لقب پانے والے۔ حضرت اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سینے نہ لایا، ساریاں تکلیفاں دور ہو گئیاں نے، اجازت منگ دیاں نے، اے آمینہ اگر اجازت ہوئے میں اس لال نو لے کے اپنے قبیلے چلی جاواں۔ حضرت اماں آمینہ آپ فرماؤں دیاں نے اے حلیمہ ایتھے ویکھ کے جنہیں تو معجزے ویکھے نے، اے لال کوئی عام لال نہیں ہے، جیڑا میرا لال ہے، جیڑا میرا نور ہے، یہ کوئی عام لال نہیں ہے، یہ کوئی عام نور نہیں ہے۔ تو ایتھے کئی میرے لال دے معجزے ویکھے نے، اور میں 9 مہینے تک پیٹ دے اندر رکھے آئے، شکم دے اندر رکھے آئے، میں پورے 9 مہینے اس لال دے معجزے ویکھدی رہی ہاں۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرت اماں حلیمہ سعدیہ عبد المطلب آپ نے حضور دے چہرے دی پیشانی دا بوسہ لیا، تے بوسہ لین تو بعد فرمایا حلیمہ اس لال دی سونی طرح پرورش کرنی ہے تے جنہ انعام آکھیں گی نا منہ منگیا تینوں انعام ملے گا۔ یتیم سمجھ گیا ہی سی تے دائیاں ایس تو چھڑ گئیاں، یتیم بچہ تے انہیں جناب والی انہوں نے سانو کچھ نہیں دینا ہے گا، اس تو چھڑ گئیاں تے اے نہیں پتا سی کہ اے جڑا بچہ ہون آیا دنیا دی اندر آخر الزمان نبی اور سارے اللہ دے خزانے آدھیاں چابیاں لے کے آیا۔ ساڑھا دا عقیدہ ہے یا دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں۔ حضرات ذی وقار آپ فرماؤندیاں نے میں جس وقت سونے لال نو پھر اٹھایا تے سینے نہ لایا تے میں حضور دے گھر نو میں سلام کیتا، حضرت عبد المطلب حضرت اماں آمینہ سلام اللہ علیہا تے جس وقت حضور نو لے کے جا رہی ہیں نے، حضرت اماں حلیمہ سعدیہ آپ جا رہی ہیں نے، آخری سلام پیش کر رہی ہیں نے، اے کہہ رہی ہیں نے صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وصدا
تیرا دوارا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ وآخر